کملی والا معجزہ بن کے آیا۔ حضرات زیوکار میرے آقا علیہ السلام آئے، میرے آقا علیہ السلام نو اللہ نے سر تبا قدم معجزہ بنایا ہے۔ میرے آقا علیہ السلام دا بولنا بھی معجزہ ہے، میرے آقا علیہ السلام دا ویکھنا بھی معجزہ، میرے آقا علیہ السلام دا پکڑنا بھی معجزہ، میرے آقا دا ٹرنا بھی معجزہ ہے، میرے آقا دے ہاتھ معجزہ، میرے آقا دی اکھ معجزہ، میرے آقا دی زبان معجزہ، میرے آقا علیہ السلام دے قدم مبارک معجزہ، میرے آقا دا اپنے یاراں وچ بیانا معجزہ، میرے آقا دا غار دے وچ آنا معجزہ، میرے آقا دا مکے دے وچ آنا معجزہ، میرے آقا دا مدینے وچ آنا معجزہ، میرے آقا علیہ السلام دا دنیا تے آنا بھی معجزہ، میرے آقا دا معراج تے جانا بھی معجزہ۔